السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام حاضرین و ناظرین نوں میں ناچیز مشتاق حسرت دا سلام۔ اور اج اس محفل وچ، اس ادبی نشست وچ جیہڑے دوست کول اسی حاضر ہوئے ہاں، پنجابی ادب دے بہت اچھے لکھاری، سر لالیاں توں جناب دا تعلق ہے، قاری عبدالرحمن رضوان صاحب دے شاگرد ہن، سر ظفر شازی صاحب۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی الحمدللہ، خیریت، ٹھیک۔ اج سر حاضر ہوئے ہاں جناب کول، جناب دا کلام سنن واسطے۔ بڑی نوازش جناب۔ میرے اور میرے سامعین دے نذر کرو کچھ۔ بڑی نوازش جناب۔ میں ضرور جناب انشاءاللہ اپنے استاد محترم جناب قبلہ عبدالرحمن رضوان صاحب توں اجازت لیندے ہاں اپنے کلام دا آغاز اک پنجابی قطعے توں کرساں کہ میری اکھیاں دے اتھرو نئیں، تریکاں رون لگ پئیاں۔ اسے سنگویں چراہے تے اڈیکاں رون لگ پئیاں۔ اور کوئی ساون تے بھل بیٹھا، کسے شبنم دا شک کیتا۔ میری قسمت ہتھیلی تے دو لیکاں رون لگ پئیاں۔ قطعہ جناب دی نذر کہ ایڈا وی خوش نہ ہو توں زلفاں سنوار کے، روسی ضعیفی تیری جوبن اتار کے، روسی ضعیفی تیری جوبن اتار کے۔ ایڈا وی خوش نہ ہو توں زلفاں سنوار کے، روسی ضعیفی تیری جوبن اتار کے۔ شازی کوئی غریب ہے، فاقے گنیندا بیٹھا ہے اپنی جھونپڑی دے تیلے کھلار کے۔ دوہڑا جناب دی نذر ہے کہ کدے ہکو جیہا وقت سدا رہنا ہے، ایہہ تاں موسم ہوئے بدلینے۔ کیا بات۔ کدی تختاں آلے تاج سکندری، کدی تختاں آلے ہینے۔ اور کدی پھٹ لگنے نیں سجناں دے ہتھوں، ہاں۔ کدی سجناں ہی پھٹ سینے۔ کدی ہونے نیں ماتم ٹر گیاں دے، کدی شازی عید ورینے۔ قطعہ جناب دی نذر کرداں کہ سچیندا ہاں کیویں آخر جدائی سہہ کے اڈ گئی اے۔ دسیندے ہن جو کجھ لمحے نشے وچ رہ کے اڈ گئی اے۔ اور میں اس چاندی نما چہرے تے شازی ہور کی لکھاں؟ میں اس چاندی نما چہرے نوں شازی ہور کی لکھاں؟ لباں تے داغ دسدے ہن جو تتلی بہہ کے اڈ گئی اے۔ کیا بات۔ بہت شکریہ جناب۔ تے دوہڑا جناب دی نذر ہے کہ تہذیب پرانیاں ویلیاں دی، بھلے وقت دا رسم رواج آں۔ تے کچی کندھ تے کلی نال ٹنگیا ہویا لاوارث دھی دا داج آں۔ اور کسے دھوڑے او شازی قافلے دے کمزورے شتر دی بھاج آں۔ مینوں ملک تاں لوہے دی لٹھ سمجھیندا ہے، پر لگدیاں کان بجاج آں۔ کیا بات۔ جناب دی نذر دوہڑا ہے کہ یاد آیا ہے، سہ کجھ یاد آیا ہے۔ پہلے گل گلوندڑی یاد آئی اے، وت یاد آئے چھالے پیراں دے، وت حالت مندڑی یاد آئی اے۔ اور وت یاد نویریاں شاخاں آئیاں، وت عمر کسندڑی یاد آئی اے، وت شازی جھڑکاں یاد آئیاں، وت چھک چھکوندڑی یاد آئی اے۔ غزل جناب دی نذر کرداں۔ صحیح۔ غزل دے شعر ویکھنا جی کہ پھلاں توں اڈ کے آئی، رخ یار تک گئی، مطلب میری غزل معیار تک گئی۔ پھلاں توں اڈ کے آئی، رخ یار تک گئی، مطلب میری غزل معیار تک گئی۔ اور فاقے دے ڈر توں کیتا ہے روٹی دا تاں سوال، فاقے دے ڈر توں کیتا ہے روٹی دا تاں سوال، بھکھاں دی بھیڑ میری دستار تک گئی۔ اور دوسری غزل دے دو شعر کہ میری زندگی دے سکھ سارے نذر آلام ہوون دے، جداں نظراں ای کھس گئین دوپہریں شام ہوون دے۔ جداں نظراں ای کھس گئین دوپہریں شام ہوون دے، میں کجھ گھڑیاں ملاقاتاں گزارش کر کے منگ بیٹھا۔ جواب آیا کہ زندگی دا ذرا انجام ہوون دے۔ جواب آیا کہ زندگی دا ذرا انجام ہوون دے۔ میں اتھرو ویچ کے شاہ جی گزر اوقات کردا ہاں۔ میں اتھرو ویچ کے شاہ جی گزر اوقات کردا ہاں۔ توں اپنی ضد تے اڑیا ایں جو ہاسے عام ہوون دے۔ توں اپنی ضد تے اڑیا ایں جو ہاسے عام ہوون دے۔ اور دوسری غزل دا اک شعر ویکھنا اے جی کہ پٹھیاں ہتھ دیاں لیکاں ہوئیاں، پٹھیاں ہتھ دیاں لیکاں ہوئیاں، خوشیاں وانگ شریکاں ہوئیاں۔ اور شعر ویکھنا جی کہ چارے وی لاچار ہو گئے ہن، چارے وی لاچار ہو گئے ہن، بے وس کل تکنیکاں ہوئیاں، بے وس کل تکنیکاں ہوئیاں۔ اور ہر نوں ملدا اے او ہر ویلے، ہر نوں ملدا اے او ہر ویلے، ساڈی وار تریکاں ہوئیاں۔ کیا بات۔ ہر نوں ملدا اے او ہر ویلے، ساڈی وار تریکاں ہوئیاں۔ اور دوہڑا ویکھنا اے کہ چلو 100% مخلص نہ سہی، اسیں کجھ لجپال تاں ہاسے۔ اوئے دکھاں تیریاں دی مرہم نہ سہی، میرا چن بھائیوال تاں ہاسے۔ اور تیرے گھر وچ حصے دار نہ سہی، کم تر رکھوال تاں ہاسے۔ او چٹے رنگ دے شاہ جی بھور نہ سہی، با ادب بلال تاں ہاسے۔ کیا بات۔ چلو منیا اے میں تیرے قابل نہیں، اکا کنڈ تاں سجن ولا نہیں۔ تے پا خیر نہ بھاویں شاہ جی نوں، بوہا لائی رکھ ڈھول بھوا نہیں۔ تے کسے نوکر دے چلو نوکر رکھ لے، تیری انج وی جے منشا نہیں۔ ککھ سمجھ بے شک مینوں ویہڑے دا، پر میل کے باہر وگا نہیں۔ ککھ سمجھ بے شک مینوں ویہڑے دا، پر میل کے باہر وگا نہیں۔ اور دوہڑا ویکھنا جی کہ توں شاہ جی نکھری فجر سدا، اسیں دھندلی شام ای ٹھیک آں۔ لبریز رہوے تیری اکھ دا مٹکا، اسیں خالی جام ای ٹھیک آں۔ اور توں خاصاں وچ مشہور ہو ونج، اسیں چپ بے نام ای ٹھیک آں۔ او تیرے بھرم دی پگ شالا سر تے رہے، اسیں چن بدنام ای ٹھیک آں۔ تیرے بھرم دی پگ شالا سر تے رہے، اسیں چن بدنام ای ٹھیک آں۔ اور دوہڑا ویکھنا جی کہ چیتے عمراں نال ضعیف ہو ویندن، کجھ یاد جناب نہیں رہندا۔ ہنجو منظر گھڑیاں کی رہنا اے، اکھیاں وچ خواب نہیں رہندا۔ اور ہتھ کمدن پیر ڈلا ویندن، بندہ اکھ تائیں تاب نہیں رہندا۔ ڈھلے وقت تاں شاہ جی زندگی دا مزہ وانگ شراب نہیں رہندا۔ ڈھلے وقت تاں شاہ جی زندگی دا مزہ وانگ شراب نہیں رہندا۔ اور آخر تے دو شعر اردو غزل دے اور وت اجازت جی۔ ویکھنا جی کہ گر یار میری سوچ میرے شعر کو تولے، پھر کیوں نہ میرے ہاتھ میں کاغذ بولے۔ گر یار میری سوچ میرے شعر کو تولے، پھر کیوں نہ میرے ہاتھ میں کاغذ بولے۔ اور ایامِ طفولیت کی بہاروں نے کہا ہے، ایامِ طفولیت کی بہاروں نے کہا ہے، پوشاک پہ کرتے ہیں کبھی راج پٹولے، پوشاک پہ کرتے ہیں کبھی راج پٹولے۔ اور شعر ویکھنا جی کہ لازم ہے میرے خیال میں ہو صاحبِ تصوف، لازم ہے میرے خیال میں ہو صاحبِ تصوف، کوئی شخص بھی رضوان کا دیوان جو کھولے، کوئی شخص بھی رضوان کا دیوان جو کھولے۔ اس کا مقطع ہے جی کہ پابند تو نہیں نا کسی جام کا شاہ جی، پابند تو نہیں نا کسی جام کا شاہ جی، وہ رند ہے مقدس جو تجھے دیکھ کے بولے، وہ رند ہے مقدس جو تجھے دیکھ کے ڈولے۔ اور ہم زباں سے ہی بے ادب تھے نا، ہم زباں سے ہی بے ادب تھے نا، تیری آنکھیں یہ کام کرتی ہیں۔ والسلام، بہت شکریہ جناب۔